پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی حکومت سن کشمیریاں تھے جینے دے حق سمیت تمام حقوق کھس کے دین اور اس وقت ہر کشمیری خوف اور دہشت دے ماحول وچ زندگی گزارنے دے مجبور ہے۔ کشمیریاں دی زندگیاں عزت اور آزادی صفاق بھارتی فوجیاں دے رحم و کرم دے اتے چھوڑی ہوئی ہے۔ آرٹیکل 370 دی منسوخی دے بعد تھی مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں خطرناک حد تک بدیاں ہیں۔ ماورا عدالت قتل، منمانی گرفتاریاں اور تشدد ہر دیہڑے دا معمول بن گیا ہے۔ RSS کی حمایت والی بھارتی حکومت مقبوضہ علاقے میں سیاسی اختلافات کو دبانے دے واسطے سخت قوانین دا استعمال کر رہی ہے۔ صحافیاں اور انسانی حقوق کے کارکنوں دے خلاف کریک ڈاؤن وچ بھی واਧਾ ہوندا جا رہا ہے۔ مقبوضہ علاقے میں صحافیاں کو سچائی سامنے آنن دے اتے پریشان کیتا جا رہا ہے اور جھوٹے مقدمات انہاں دے اتے درج کیتے جا رہے ہیں۔ کشمیری صحافیاں اور انسانی حقوق کے محافظاں کو انسداد دہشت گردی دے قوانین دا استعمال کردے ہوئے نشانہ بنایا جا رہا ہے۔ بھارتی مظالم تھی کشمیر اس دے باشنداں دے واسطے جہنم بن چکیا ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ اسرائیلی طرز دے اتے مظالم کر رہی ہے۔ بین الاقوامی اداراں دی طرف تے مرتب کیتی گئی کافی ساری رپورٹاں وچ مقبوضہ علاقے وچ بھارتی فوجیاں دی طرف تے بڑے پیمانے دے اتے انسانی حقوق دی خلاف ورزیاں دی نشاندہی بھی کیتی گئی ہے اور انسانی حقوق تے عالمی اداراں سن پہلے ہی مقبوضہ جموں کشمیر وچ نسل کشی دے بارے وچ خبردار بھی کیتا ہے۔ نریندر مودی کو یاد رکھنا چاہیے کہ آزادی دی جدوجہد کو کدے بھی ظالمانہ ہتھکنڈاں دے دبایا نہیں جا سکتا۔ بدترین بھارتی جبر کے باوجود کشمیری مکمل کامیابی تک اپنی جدوجہد جاری رکھنے دے واسطے پرعزم ہے۔ مقبوضہ جموں کشمیر دے حوالے تھی بھارت دا فوجی طرز عمل نہ صرف علاقائی بلکہ عالمی امن و سلامتی دے واسطے بھی خطرہ ہے۔ مودی اور اس دے سنگیاں کو کشمیریاں دے حق کو پامال کرنے دی وجہ تے سزا ملنی چاہیے۔ بھارتی مظالم دے اتے عالمی برادری دی خاموشی بھارت دی مقبوضہ علاقے وچ مزید قتل و غارت گری دی حوصلہ افزائی دی وجہ بن دی ہے۔